میں سنی تینوں آکھیا۔ ہاں، اوہی سنا، اوہی۔ ہاں تے مجھیں بوریاں چا نکھڑدیاں، تے وس نال نکھڑدا کوئی نہیں۔ ساری ہاری ہوئی کھیڈ قسمت دی، دن عید دے لڑدا کوئی نہیں۔ لج مار گھتے دی ہے لج پالاں نوں، بندہ ہجر چ مردا کوئی نہیں۔ سارے سجن حیات آسان چڑھیندے، دلاں دیوں چڑھدا کوئی نہیں۔ سارے سجن حیات آسان چڑھیندے، دلاں دیوں چڑھدا کوئی نہیں۔ جے جے سجن، جے جے سجن تحفے دین، قبول کرنے پوندے نے۔ تاہیوں آہندا ہے، ایہہ آہندا ہے ملتان دا باز ہوندا ہے، ملتان دا باز ہوندا ہے، سجناں نوں کنڈ کیتیاں اللہ پاک ناراض ہوندا ہے۔ سجناں نوں کنڈ کریے، سجناں نوں کنڈ کریے، اللہ پاک ناراض ہوندا ہے۔ ربا وچھڑ جاوے او یار تیرا، پتہ لگ جئی وچھوڑا کی اے، تینوں مننا پے جائے دنیا نوں، مائی باجھ نہ لگدا جی اے۔ تینوں واسطہ ای اپنیاں سجناں دا، دس عشق دا دارو کی اے، میرا یار ملا نت مار مکا، اس دنیا توں لینا کی اے۔ آ جاؤ۔ آ جاؤ۔ شیخ صاحب، ایہو گل دنیا تے عام ہو گئی۔ بشیرا آیا جی۔ گل دنیا تے عام ہو گئی، ایہناں زلفاں منہ کجیا اے، لوکاں سمجھیا شام ہو گئی۔ ہاں۔ او شالا ٹردے سجن کوئی نہ ویکھے، ہل ویڈھے کنگرے ہاں دے، چٹے دینہہ کوں رات معلوم ہوندی، بھل ویندے ہوش جہاں دے۔ ایویں دوئے باہیں آ ویندیاں گل دے وچ، ہوندے وین کسے دے ناں دے، جیہڑے اتنے درد پچا کر ویندے، دھن جگر حیات انہاں دے۔ کالے سوا کپڑے، او بہوں مجبور آئی، تیرے ٹائم تے نہیں اپڑے۔ چٹے رنگ دا پرچہ ای۔ کی ناں ہے منڈے دے؟ اچھا، چٹے رنگ دا پرچہ ای۔ اچھا، چیمہ صاحب نوں تک لینا، پورے سال دا خرچہ ای۔ طارق صاحب نوں تک لینا، پورے سال دا خرچہ ای۔ جے جے سجن تحفے دین، قبول کرنے پوندے۔ تاہیوں آہندا ہے، نو نت نت بندیاں نویاں سنگتاں، تے نہیں ہو رٹھے ہوئے روز منیندے، متاں سمجھیں بخت وراثتی ہے، نت کائی نو سجن ٹھگیندے۔ او جیویں سنیا ہوسی آتشیاں کوں، سجے کھوہ نہیں قطعاً کھڈیندے۔ ایویں پیار حیات دا شغل نہ جاویں، کجھ سوچ کے سجن سٹیندے۔ گل پھلاں دا ہار ہووے، مٹھا مٹھا، گل پھلاں دا ہار ہووے، اوتھے ہی بندہ لڑ پوندے، او جتھے ڈھیر پیار ہووے۔ تو صاحب، شعر ہے۔ صوفیاں تے بہہ جاویں، صوفیاں تے بہہ جاویں، او گورا رنگ لبھنا اے، او متے کالی ہوویں رہ جاویں۔ گورا رنگ لبھنا اے، متے کالے اوویں رہ جاویں۔ گل دنیا تے عام ہو گئی، دن ہسدیاں دیہوں چڑھ پئے، سن روندیاں شام ہو گئی۔ پانی کٹھا تے نہیں روڑھی دا، او جیہدے نال پیار پائیے، آصف صاحب، اوہنوں کلیاں نہیں چھوڑی دا۔ او جیہدے نال پیار پائیے، اوہنوں کلیاں نہیں چھوڑی دا۔ چیمہ صاحب، شعر اے، اک سجن آہی، اس ریت دے کوٹھے بنا گزارا کیتا اے، بچپن ویلا اے۔ کیونکہ میں اللہ تلونے دا شاگرد نہیں آں، کیونکہ سامنے میں بہہ کے سناندا وی نہیں آں۔ میں اوہ بندہ تہاڈے سامنے بیٹھے آں۔ ریت دے کوٹھے بنانا گزارا اے، بچپن ویلا اے، بچے کوٹھے بناندے نیں پیر رکھ کے۔ اوہدا شعر پیا لکھنا۔ آہندے نیں اوہ ریت دے کوٹھے یاد آندے، سوہنا ویلا ہا بچپن دا، تیریاں ہسدیاں وسدیاں گلیاں دے وچ لگ گیا ہائی وقت امن دا۔ اتوں چیت دی موسم دوریاں سی، ہتھ پے گیا ہا دشمن دا، اجے مڑ کے خادم نہیں آیا، انج بھلیا راہ وطن دا۔ قولاں وچ دئیں ماہیا، قولاں وچ دئیں ماہیا۔